عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اور مولا مشکل کشا علی کرم اللہ وجہہ الکریم دی۔ پڑھا، پڑھا، پڑھا۔ ایہہ گل ہے کدوں دی؟ جدوں سیدنا عمر بن خطاب حاکم نیں۔ گرمی تہانوں پریشان کیتا؟ نہیں، نہیں۔ آکھو تے میں وقت تھوڑا کر داں۔ نہیں، نہیں، پڑھو، پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ تکبیر، نعرہ لگا، نعرۂ رسالت۔ پتہ لگے تسی تھکے نہیں۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ کربلا دا شاہ حسین، کربلا دا شاہ حسین۔ ایمان نال دس، جدوں ایہہ نعرہ ہوندا نا، کربلا دا شاہ حسین، واہ حسین۔ کربلا دا شاہ حسین، کربلا دا شاہ حسین، کربلا دا شاہ حسین۔ نالوں دکھ لگدا ہے، رون آوندا ہے۔ جب ساڈے ہی عالم ذاکر نما بیان دین نا، قسم خدا دی میری طاقت نہیں، جے طاقت ہوندی تے میں فیر اوہدے بوتھے ٹپا دے۔ کہ حسین پاک دی ہمشیرہ جب مولا حسین جان لگے نا میدان کارزار دے اندر، تے او نا آن کے تے مولا حسین نوں پھڑدی ہے، ویر نہ جا۔ میں کہا پھٹ لعنت، چکے نہ۔ کردار کشی پیا کرنا اس بی بی the. صحابناں ٹورن، آکھن یا رسول اللہ لے جاؤ۔ تے جیہڑی گود مصطفیٰ چ پلی او روکدی سی، نہ جا حسین۔ عزت کیتی کربلا دے، مولا حسین دے خاندان دی عزت کیتی۔ اور بی بی بے ساختہ بھج رہی سی تے دوپٹہ اتار دتا تے یہ ہو گیا۔ میں کہا سن، مولا حسین ورگے کروڑاں، کروڑاں نانے محمد دے دین اسلام تے شہید ہو جان، بی بی پاک اپنے نو دا کیڑی دی اکھ جتنا حصہ بھی نہ ویکھن۔ اتنا ظلم، اتنا ظلم۔ ادھر سے کہنا آیت تطہیر کی یہ وارث ہے، یہی وارث کا، تو تم نے یہی ان کی عزت کی کہ بی بی کا دوپٹہ اتر گیا، انہوں نے اتار دیا، کبھی دربار یزید میں ہے، کبھی کدھر ہے، کبھی۔ تو آیت تطہیر کہاں گئی بھائی؟ قرآن کی وہ آیات کہاں ہے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ان سے پوچھ، ارے بے وقوف، یہ تو مالکہ ہے آیہ تطہیر کی۔ حسین جیسے کروڑوں قربان ہو جان، یہ بی بی نہ ویکھن دے غیر نوں۔ حد ہو گئی ہے یار، افسوس ہے، افسوس ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ امیر عمر حاکم نیں۔ دربار امیر عمر دے اندر دو دیہاتی بندے جھیڑا لے کے حاضر ہوئے۔ سچی گل ہن، پینڈو دیہاتی، کم علم، کم سمجھ۔ عمر دا تے انہاں ناں سنیا سی، شاہ علی دی قدر شان نہیں سن جاندا۔ آئے نا، تے دربار عمر دے اندر مولا علی بیٹھے سن، بیلی جو سن، یار جو سن، بیٹھے۔ انہاں آ کے عرض کیتی، عمر سائیں، آ ساڈا جھیڑا ہے، ان بن ہے، تے حضور تسی حاکم ہو، ادھی دنیا تے تہاڈی حکومت ہے، باقی ادھی دنیا تہاڈا ناں ہے بڑا، تے کافر وی ڈردے بیٹھے نیں حضور، کافر وی ڈردے بیٹھے۔ حضور مہربانی کرو، ساڈا فیصلہ کرو۔ امیر عمر سائیں فرمایا، بھائی علی، انہاں دا جھیڑا تسی بنھو۔ سبحان اللہ۔ حضور تسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عمر پاک نے علی نوں عزت دتی کہ نہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جھیڑا انہاں کول ہے، حاکم او نیں، سبحان اللہ۔ فیصل او نیں۔ پر عمر بن خطاب دے سن، جب جاندے سن، جب علی بیٹھا ہے تے میرا نبی علم دے لحاظ نال سارے صحابہ چوں ودھ عزت علی نوں دیندے سن۔ پورے صحابہ میں سب سے بڑا عالم مولا علی تھے۔ جب عمر نے دیکھا جب علی موجود ہے، آپ نے عرض کیتی، حضور، انہاں دا فیصلہ تسی کرو جناب۔ جب عمر بن خطاب نے نا انہاں نوں ایہہ فرمایا بھئی علی کول فیصلہ کرا لو، تے انہاں چوں اک دیہاتی، پتہ ہی نہیں سی علی دا، اشارہ کیتا، کہن لگا، آ علی ساڈا فیصلہ کرے۔ بس اینی گل کیتی، یعنی حقارت دی نگاہ نال، جاندا جو نہ نا، اینی گل کیتی، آ علی ساڈا فیصلہ کرے گا۔ بس اینی گل کرنی سی۔ نبی دے یار عمر توں علی دی اینی بریک توہین وی برداشت نہیں ہوئی۔ ہاں، فأذن لعلي في القضاء فقال أحدهما فوثب إليه عمر وأخذ بتلبيبه، قال: ويحك، ما تدري من هذا؟ هذا مولاك ومولى كل مؤمن، ومن لم يكن مولاه فليس بمؤمن۔ عمر پاک اپنی مسند مبارک تے بیٹھے سن، جیویں شیر اپنے شکار تے پوری قوت نال حملہ کردا اے۔ عمر ایویں لپکے، اڈ کے، اوس دیہاتی دا گریبان جا کے پھڑ لیا تے وڈھ دتا۔ أخذ بتلبيبه، پھڑیا گریبان، تلبیب پھڑیا۔ فرمایا، قال: ويحك، ما تدري، افسوس ہے، تو نہیں جاننا علی کون ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آؤ میرا بھائی، قسم خدا دی، عمر بن خطاب فرمایا، او جھلیا، نہیں جاننا علی نوں، علی کون ہے؟ هذا مولاك ومولى كل مؤمن، ومن لم يكن مولاه فليس بمؤمن۔ عمر بن خطاب نے فرمایا، افسوس ہے، اے علی تیرا مولا ہے۔ بول تاں سہی یار۔ علی تیرا مولا ہے، علی ہر مومن دا مولا ہے۔ سن جھلیا، عمر دا فتویٰ سن۔ عمر نے فرمایا، جس دا علی مولا نہیں، او مومن ہو سکدا ہی نہیں۔ فتویٰ عمر کڈھ کے دتا، فرمایا، جیندا علی مولا نہیں، او مومن ہو سکدا نہیں۔ قسم خدا دی کر کے آنا، توں میں علی دے بارے گلاں بڑیاں سن جانے آں۔ بدمذہب وہابی دیوبندی بکواسات لکھاں کردے نیں، توں میں سننا گوارا کر جانے آں۔ پر سرکار، اساں انہاں دے ہتھ نہیں پیندے۔ صدقے جاواں عمر، سچا یار جو سیں توں علی دا، اینی گل وی علی دے بارے سنی نہیں، فٹ گریبان پھڑیا ای، نال شان علی دی بیان کیتی۔ ہائے ہائے ہائے۔ ہن اگلی روایت۔ جاگدے بیٹھے ہو؟ میں کن تے ہتھ نہیں رکھنا۔ تے اللہ رکھیاں دے چوا لوے۔ تے اللہ تینوں کوئی علم دا نور دے۔ تینوں کوئی روشنی قرآن دی دے۔ کربلا چ کوئی نور اٹھے جیہڑا آ کے تیرے سینے چ وڑے۔